السلام علیکم مسیرو، کی حال اے؟ ٹھیک او؟ امید کرنے آں بئی مسیر سارے ٹھیک ٹھاک ہون گے۔ ماشاءاللہ اج چوتھا روزہ اے۔ ایتھے باہر آئے آں بابا جی کتے نوں پھراون ٹراون، تے نال میں آکھیا اج مسیراں نوں وکھا دیواں کہ مٹر تاں مڑ تسی ہر سبزی چ کھاندے جے زیادہ تر، مٹر نکلدے کیویں نیں، اج تہانوں اوہ وی وکھانے آں۔ بابا جی مشین آئی کھلی اے تے مٹراں دا جناب پروسیجر تہانوں وکھانے آں۔ پھلیاں والے اگے ٹٹدے آئے، ہن جناب مٹر پکا کے تے جیہڑے وچوں چھلکے سائیڈ تے ہو جاندے نیں، اوہ چل کے تہانوں وکھانے آں۔ مشین ایتھے آئی کھلی اپنے پنڈ، تے نال چلو ٹائم we تھوڑا گزر جاسی، نالے مسیراں نوں وکھانے آں کہ مٹر کیویں نکلدے۔ آ جاؤ فیر ساڈے نال۔ کنکاں وی ماشاءاللہ بڑیاں جبرون کھڑیاں نیں ایس واری، بڑیاں زبردست نیں۔ تے ایہہ بابا جی ویکھو، مٹر ماشاءاللہ پکے پئے نیں تے ایہہ تھبیاں لگیاں پیاں نیں مٹراں دی۔ ایہہ چیک کرو، کیا بات! ایہہ سارے مٹر ای مٹر نیں تے ایہہ کاں جیہڑے نیں، ایہہ جناب بڑا خراب کردے۔ ہن جناب تہانوں وکھانے، مشین چل پئی اے، آہ سامنے مشین کھلی، اوندا جناب تہانوں نظارہ وکھانے۔ آہ سارے مٹر ای مٹر بابا جی۔ تے چونیاں گئیاں ڈر اپنے کتے توں۔ میں ہن اتلا پھیرا لے تے آساں۔ لے بئی مسیرو، آہ مشین جناب چالو ہوئی کھلی۔ ایہہ ہن مٹر کیویں کڈھدے نیں، اوہ وی تہانوں وکھانے سارا سسٹم۔ ادھے مٹر نکلے پئے نیں، مشین نوں کوئی وادھا گھاٹا ہویا جیندی وجہ توں بند رہی اے۔ آہ چیک کرو۔ ایہہ بابا جی مٹر نکلے پئے جی، ایندا بی بنسی بھائی، مڑ دوبارہ مٹر کڈھیون دے۔ ایہہ وی بڑے مہنگے مٹر پئے نیں بھائی۔ آہ چیک کر۔ ہاں بئی مسیر۔ کی بنی، مشین خراب ہو گئی؟ ہاں۔ ہور جی بٹ صاحب، کی حال؟ ٹھیک۔ ہاں، میں ہور کی ہو گیا؟ میں کی مشین نوں کر لیا جے؟ مشین صحیح کردے پئے سر جی۔ اچھا۔ بابا صاحب جاندے، پھکا مارو جو۔ مشین ای بھائی ویری کھڑی۔ اینوں بہت کی فالٹ آیا مشین نوں؟ خراب ہوئیاں، ساریاں نویاں پئیاں نیں۔ یا تاں تھلے مٹر لیک ہوندے، ڈگدے پئے نیں۔ اچھا۔ صحیح نہیں چلدی۔ پلی لاون گیا چلانے۔ ایہہ با جی مشین اوہی ہیگی اے۔ کیوں جی مسیر؟ بئی دائیں وی ایندے نال چاندے جے، کنک وی، مکئی وی، صرف اوہ اگلا سودا چینج ہو جاندا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ مشین تے ہے بھائی لیٹ۔ ایہہ جیہڑا اوہ اگلا جناب چبو جیہا ویہندے پئے جے، ایندے چ تھبیاں انہاں سٹی جانیاں نیں۔ تے اوہ بوم نال جناب مٹر نکل نکل تے اگاں۔ تے ہاں، ہن مسئلہ ایہہ ای بنیا کھڑا اے بئی اوہ تھلے بھئی مٹر کھلردے پئے۔ بیرنگ دا رولا بنیا۔ بوم والا بیرنگ۔ چل آ۔ ایہہ مسیرو اگلا سودا ای بس چینج ہوندا اے۔ ایندے وچ ای بابا جی انہاں نے ہتھ لیاونیاں نیں تھبیاں، اوہ پرلے کلے پلاٹاں چ بنھیاں پئیاں۔ ایہہ اوویں بابا جی تھبیاں چاؤنیاں تے ایندے وچ مشین ایتھے ای کھلا رہنا، مشین کتے ایویں نہیں جانا۔ تے اوہ مٹر نکلنے تے اوہ بمبو کارڈ جیہا وچوں، بوم وچوں ایندے وچ اوہ مٹر پئے جی۔ تے ہن بابا جی اللہ دی خیر نال ہوئی پئی خراب، اینوں ہے بڑی لیٹ، نہیں تے مسیرو تہانوں وکھائیے ہے۔ چلو تہانوں دس دتا بئی ایس طرح ایہہ نظام بندا۔ ہن چلنے آں گھراں نوں، افطاری دا وی ٹائم ہون والا۔ انشاءاللہ فیر ملاں گے، دعاواں وچ یاد رکھیا جی، اللہ حافظ۔